توجہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ جنگ دے وچ ٹوپی لے گئی، جنگ دے وقت ٹوپی لے گئی، جنگ پورے زوراں چے تے جنگ چھڈی تے ٹوپی لبنا شروع کر دیتی، ٹوپی لگی سر تے پائی، جنگ جیتی۔ بعد چ صحابہ پوچھتے ہیں خالد وہ جنگ نے عروج تے سی تے تو جنگ چھڈ کے لڑائی چھڈ کے تے ٹوپی لبنا شروع کر دیتی سی، یہ کی وجہ؟ حضرت خالد بن ولید فرماندے نے تھانوں نہیں پتا اس ٹوپی دے وچ بڑا کچھ سی، وہ دے وچ برکتاں سن، وہ دے وچ اللہ دی فتح نصرت سی۔ سبحان اللہ، کی سی؟ مایا میرے سرکار دے منہ مبارک سن، میرے آقا دے منہ مبارک سن۔